ابابیل دیکھو الحمدللہ اے سڑے گرے تے 513 ہیڈ دے نال بالکل انشاءاللہ پانی پہنچ چکے خیبر پختونخوا دا بس اینڈ ہے اگو 513 ہیڈ ہے میرے دوست اتنا لوگ انشاءاللہ زمیندار دیکھ سکتے آئے ودن اتنا بہت اچھا ماحول ہے یہ ماحولاں دے وچ انشاءاللہ اتنا کو پروگرام لکھیں دے پائیں تا بہت خوشی دا لمحہ ہے تمام زمینداراں کو مبارک ہوئے چشمہ رائٹ بینک کنال 40 دیوار دی جری بندی ہے 45 دن دے بعد پہنچ چکی ہے تو یہ پانی الحمدللہ اچھی رفتار نالے صحیح رفتار نالے سپیڈ دے وچ آندا پے تمام دوست دیکھ سکتے وے اللہ پاک خوش رکھنے تے اللہ سارے وطن کو رنگ لاوے اے تمام دوست دیکھ سکتے وے زمیندار دیکھ سکتے وے زمیندار نہر دی خوشی تے آئے کھنے دیکھن پروگرام یہ سارے زمیندار نظر آندے پے چشمہ رائٹ بینک کنال ایروے چلے بالکل کلیئر پانی چلتا پے 513 ہیڈ خیبر پختونخوا دا انشاءاللہ یہ ٹائم اسا کھڑے ہیں مین روڈ جرا کیڑی شمازائی رمک روڈ ہے تو اندر تے انشاءاللہ پانی گزرتا پہنے مزید معلومات میرے دوست جڑے تھوڑے ویڈیو پہنچے تو تساں سارے واٹس ایپ نمبر تے بھیجے سو انشاءاللہ بات تھوڑے نال جڑے رہسوں اور تمام اگلے دوستاں کو پروگرام لکھائی رہسوں